ہوندی ان کو پورے سرائکی وسیب دے ہائر ایجوکیشن کو زیادہ پیسے صرف ایک ادارے کو ملتے ہیں 641 ملین روپے. یعنی پنجاب کا کوئی ایک شہر ایک یونیورسٹی چ آ گئے نو انہیں دا جڑا ایلوکیٹڈ بجٹ ہے وہ تقریباً اتنا ہے. کیا آساں پنجاب ہیں؟ قطعاً کہہ نہیں سے سوال ہی نہیں پیدا تھی. یہ فرق دے اے مطلب ہے مظاہرے تساں تھوڑا جہاں یہ دیکھو. اچھا ایویں ہی یہ وہ چیزاں ہیں ایویں پرائمری ہیلتھ کیئر جڑی ہے وہ اگر تساں دیکھو تو یہ اچھا یہ ہوں مسئلہ کیا ہے پرائمری ہیلتھ کیئر دے وچ وہ تقریباً 39.6 ہے سرائکی وسیب 39.3 ہے پنجاب دے وچ. ہوں جب فگرز آنے اتنا دھوکھا کیا ہونا اتنا دھوکھا ہو تے کو اتنے ہیں سارے کو اتنے ہیں لیکن اصل جب بیڈس کی تعداد دیتے ہیں تو اندر تقریباً 200% دا فرق ہے. یعنی سارے جڑے ہاسپٹلز ہیں انہیں دے وچ بیڈس کی تعداد جی ہونی چاہیے اندر کو 200% گھٹ ہے پنجاب کے انہیں ہسپتالیں کی نسبت. جہاں مطلب یہ مطلب یہ کہ کئی سو کئی ہزار ٹی بی دے مریض ہیں جو سن جڑے شدہ ہسپتالوں کے باہروں ستے پے سن وہ واری آسی بیڈ آسی تو علاج تھی سی صاف ظاہر ہے ان کو اسپیشل کیئر چاہیے. سو اے مثال طور تے تساں اندازہ کرو. اچھا ایویں ہی جڑا اے کمبائنڈ ہیلتھ ہے اے ڈی پی دا یعنی اینول ڈیولپمنٹ پلان دے وچ جڑا ہیلتھ دا بجٹ ہے لاہور دا وہ تقریباً ہے 24.9 ارب روپے صرف لاہور دا. ایک شہر پورے سرائکی وسیب دا ہے 5.6 ارب روپے. یعنی یہ 4 گنا کا فرق ہے 400% کا فرق ہے ایک شہر اور پورے وسیب دے اندازہ کرو. اچھا ایویں ایگریکلچر کی تساں صورت حال دیکھو تو 2014-15 دے وچ پاکستان دے وچ کپاہ جیڑی ہے وہ 15 ملین بیلز پیدا تھی اور اصل تساں جانتے ہیں کہ سرائکی وسیب کپاہ کا ایک بہت بڑا راہ کا یعنی بہاولپور ڈویژن کو ملا گنو ڈی جی خان کو ملا گنو بہت بڑے بڑے ایریاز کے اتنے کپاہ ہیں. ای سال 2024-25 دے وچ ملک 5 ملین بیلز کپاہ پیدا تھی ہے 10 ملین بیلاں کپاہ دے موجود ہیں. کیوں؟ ایلوکیشن کہیں سیڈ تے ریسرچ کہیں پانی کہیں فارمز دے اتنے جڑا پنجاب کو فارمز دا بجٹ ملتا ہے ایگریکلچرل فارمز دا وہ سارے کو تقریباً 70% زیادہ میں عرض کریں. سو یہ تسا اگر ایگریکلچر دا دیکھو کیوں اچھا ایویں کیوں تھی مثال طور تے پنجاب دے جڑا چاول رہی دے وہ ایکسپورٹ کوالٹی دا ہے وہ اجا کھڑا رہندے وکویں دے سی چاول کھڑا رہندے راہ کو پیسے مل ویندے کمپنی آندی ہے وہ چاہتی ہے کہیں دی ہے مطلب ان کی پیکنگ کریں دی ہے وہ ملک نے باہروں لگا ویندے انہیں تعریفاں تھیں بنے ملکوں کہ یار کیا بہترین چاول وہ سارا ان پٹی دے وچ اتری تھی گجرات گجرانوالا ناروال سیالکوٹ گڑ دے اور وہ جتنا رہی دے وہ نہراں چل دیں ودیاں پورا سب جتنا ساری کپاہ تھی اتنا نہر نہیں بلتی. سو اے اچھا ہوں ایگریکلچر بجٹ دا مثال طور تے میں تو کوئی میں ایک لکھے نہ وینا ہے سارے چیزاں ٹوٹل جڑا ہے 60 بلین ہی ویسے اور سارے کو جڑا ٹریس تھی نے جڑا سرائکی علاقے وہ ہے 70 کروڑ روپے 60 ارب دے وچوں 600 کروڑ دے وچوں سارے ڈسٹرکٹ دے وچ جڑا ٹریسیبل ہے وہ صرف اتنا 70 کروڑ. مکسڈ جہاں ڈسٹرکٹ سے وہ 5.2 ارب ہی ویسے ریسٹ آف پنجاب دے وچ 2.7 ارب ہی وے پنجاب وائڈ دے وچ 51 ارب روپیہ. اچھا ایویں ہی تھوڑا جہاں یہ اگر تسا دیکھو بہرحال ایک گال تھی گئی ہے ہوں سارے کو ٹوٹل فارم ایگریکلچرل فارمز کا جڑا بجٹ ہے سی وہ پہنچتے 1.2%. یعنی کو 600 کروڑ کو اگر کھولوں ڈسٹرکٹ وائز سرائکی ڈسٹرکٹس کی
तो साकू इहदे विचों मिलदे 1.2% बजट एग्रीकल्चर का, फार्म लैंड का बजट। और सारी जी फार्म लैंड है वो सारे टोटल एरिया का 73% है। यानी क्या ख्याल है, पंजाब को पता क्या ना उसकी सारी फार्म लैंड कितनी है? पहले पंजाब को पता है, साफ जाहिर है उन्हें को डेटा है, असा तो उन्हें दे फिगर्स यूज़ करें। सो ये ठीक है, इवें ही तुसा सही अगला दे दे जुलो कि ये इरीगेशन है मिसाल के तौर पर, ये वो सूरत हाल है टोटल बजट की और इरीगेशन के जोड़े पैटर्नस हैं उन्हें तुसा ये सराइकी इलाके भी देख सकते हो, लाहौर और गुजरांवाला और फैसलाबाद भी देख सकते हो। मिसाल के तौर पर इरीगेशन दियाँ टोटल एलोकेशन हैं इस साल 3 अरब रुपए, और लाहौर गुजरांवाला ते फैसलाबाद इन्हें को जमा चा करो तो ये 5.84 अरब रुपए। पूरे सराइकी वसेब को सिर्फ 3 डिस्ट्रिक्ट का बजट ज़्यादा है इरीगेशन के उत्ते जो काम थी, यानी नहरें की सफाई थी है, खालियां की सफाई थी है, वगैरह वगैरह ये सारी चीज़ें। सो ये 3 डिस्ट्रिक्ट का बजट सारे को ज़्यादा है। सो अच्छा इवें ही हुण कैंसर का तुसा हिसाब ये हुणे गल की है सफदर भी, तुसा अंदाज़ा करो कि जो कैंसर हॉस्पिटल लाहौर बनता पे उनकी जी टोटल कॉस्ट साकू हुकूमत पंजाब दसेंदी है वो आदि है ये टोटल पैसे लगसन 74 अरब रुपए। और जो कैंसर हॉस्पिटल देरे गाजी खान के बनता पे वो हुकूमत पंजाब आदि 15 अरब रुपए के बन गए। ये किवें वो भाई साढ़े को 4000 रिपोर्टेड केसेज हैं कैंसर के, ये क्या ये साढ़ा हस्पताल 15 अरब नाल किवें बन गए? यानी 80% घट रुपए के नाल साढ़ा हस्पताल बन गए। अजब गल, ये तुहाडे सामने जो है ये टेबल है। सो यानी मुद्दा ये है कि सारी जी वांझ है पंजाब के नाल वो तकरीबन कंप्लीट है, और बजट जरा उनका एक मुजाहरा होंगे जरा हर साल अस देते हैं। बाकी दोस्त ने उत्ते गल करे सन, मेहरबानी।